یا عبد محمد من جاری، ایسی کڑیاں تو من سار دیا، جند جان نبی تو وار دیا، جند جان نبی تو وار دیا۔ اللہ کے ڈے سونے موسم میں آئے نے، ساڈے گھر وچ حضرت آئے نے، ہر پاسے او چانن چھائے نے، پیاں گلیاں خن چمکار دیاں، ایسی گولیاں اس سرکار دیاں، جند جان نبی تو وار دیاں۔ تے بڑیاں عورتاں ویکھ کر کے آدیاں نے طالع البدر علینا، طالع البدر علینا، طالع البدر علینا، من ثنیات الوداع وجب الشکر علینا، مدى ومن أظلم ممن منع مساجد الله أن يذكر فيها اسمه وسعى في خرابها، أولئك ما كان لهم أن يدخلوها إلا خائفين، لهم في الدنيا خزي ولهم في الآخرة عذاب عظيم۔ صدق اللہ العظیم۔ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک، درود و سلام امام الانبیاء، ختم الرسل، شفیع المذنبین، امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، انسان دی تخلیق دا مقصد اللہ دی عبادت ہے۔ قرآن پاک اندر لکھے آئے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسِ إِلَّا لِيَعْبُدُونَ، کہ میں جنہ اور انسانوں پیدا کیتا ہے کدے واسطے؟ اپنی عبادت واسطے۔ عبادات دے وچوں سب تو اہم ترین عبادت جدے نال ایک مسلمان دے اسلام دا ثبوت ملتا ہے، ایمان دا ثبوت ملتا ہے، مسلمان دی بندگی اور اطاعت دا ثبوت ملتا ہے۔ تمام عبادات دے وچوں او اہم ترین عبادت ہے نماز۔ نماز اہم ترین عبادت ہے۔ نماز ہر مسلمان بندے ہوتے ہر روز کتنی مرتبہ پڑھنی فرض ہے؟ 5 مرتبہ۔ 5 مرتبہ نماز کتھے پڑھنی ہے؟ مسجد دے اندر۔ یعنی مسلمان دی اہم ترین عبادت دا مرکز وہ مسجد ہے۔ بغیر شرعی عذر تو اور بغیر کسی مجبوری تو جویں نماز پڑھنا فرض ہے، اویں ایدا اہتمام، ایدی جماعت اور اللہ دے گھر دے اندر آنا یہ بھی ضروری ہے۔
مساجد وہ جگہ نے جنہ دے اندر مسلمان ہر روز 5 مرتبہ جمع ہوتے نے اور اللہ دے سامنے قیام، رکوع اور سجود دا اہتمام کرتے ہیں، جتھے آ کے اپنے گناہاں دیاں معافیاں منگتے ہیں اور جتھے آ کے اپنے رب نو مناندے نے، امیر ہوئے یا غریب ہوئے، اعلیٰ ہوئے یا ادنا ہوئے، چھوٹا ہوئے یا بڑا ہوئے، امیر ہوئے یا فقیر ہوئے، بادشاہ ہوئے تے پاویں مزدور ہوئے، اللہ دا گھر وہ جگہ ہے جتھے آ کے سارے برابر نے، ایک ہی صف میں کھڑے ہو کے محمود و ایاز، نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ نواز، یہی وہ جگہ ہے۔ اتھے آ کے فرق کیوں مٹ جاندہ ہے؟ پاویں کوئی بادشاہ تے پاویں کوئی مزدور ہے، ایک صف دے اندر برابر پیراں نہ پیر جوڑ کے کھڑے ہوندے نے، کیوں فرق مٹتا ہے؟ کیونکہ مسجد نہ کسی گورنر دا گھر ہے، نہ وزیر اعلیٰ ہاؤس ہے تے نہ وزیر اعظم ہاؤس ہے، نہ صدر ہاؤس ہے، مسجد کدا گھر ہے؟ اللہ دا گھر ہے۔ جویں اللہ دی مخلوق ہون دے اندر سارے انسان برابر نے، ایویں اللہ دے گھر دے اندر بھی بولو سارے برابر۔ اینی اہمیت معاشرے دے اندر مسجد دی، مسجد کدا گھر ہے؟ یہ اللہ دا گھر۔ یہ میرا خیال ہے مسجد دی فضیلت واسطے، مسجد دی عظمت واسطے، مسجد دی شان واسطے اور مساجد دے مقام و احترام واسطے اینی گل ہی میرا خیال ہے کافی ہے۔ اگر ہور کوئی فضیلت نہ بھی ہوئے کہ مسجداں کدے گھر نے، مسجداں کدیاں نے؟ اللہ دیاں مسجداں نے، اللہ دے گھر نے۔ کتنے لکھے ہے؟ اللہ پاک نے فرمایا وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ، اللہ پاک دا قرآن سننا تیان نال وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا۔ اللہ پاک نے فرمایا وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ، او بولو مسجداں کدیاں نے؟ اور مسجداں کدیاں نے؟ مسجداں اللہ دے گھر نے، مسجداں اللہ دیاں نے۔ فلا تدعوا مع اللہ احدا، سننا تیان نال اللہ پاک دے قرآن دا دوسرا مقام اللہ پاک نے فرمایا انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر وأقام الصلاة وآت الزکاة ولم یخش الا اللہ۔ اللہ پاک دا قرآن کہہ رہے آئے سننا تیان نال مسجداں اللہ دیاں نے، مسجداں اللہ دے گھر نے۔ اللہ پاک نے فرمایا انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر۔ فرمایا مسجداں نو آباد کون کر دینے، مسجداں نو تعمیر کون کر دینے، مسجداں دی ترقی دی کوشش کون کر دینے، مسجداں نو آباد تے شاد کون کر دینے۔ یام انما یامر مساجد اللہ۔ ایک گل تے اے ثابت ہو گئی کہ مسجداں اللہ دیاں نے، مسجداں اللہ دے گھر نے، تے انہاں نو کون آباد کر دینے؟ فرمایا یؤمن باللہ
वालियौमिल आखिर मन आमन बिल्लाहि वालियौमिल आखिर। जरा अल्लाह दी जात ते ईमान रखदा है और आखिरत दे दिन ते ईमान रखदा है, ओ अल्लाह दियां मस्जिदां नूं आबाद करदा है। सुनना ते आम नाल बोलो, मस्जिदां नूं कौन आबाद करदे ने? जड़े मोमन ने। मस्जिदां नूं आबाद कौन करते ने? जड़े मोमन ने। फरमाया मस्जिदां अल्लाह दे घर ने ते मस्जिदां आबाद कौन करते ने? जड़े मोमन ने, नमाजी ने, दीन इस्लाम दे अरकान अदा करने वाले। अगे अल्लाह पाक ने फरमाया वलम यखशा इल्लल्लाह, ते जड़े अल्लाह कोलों डरते ने। अगली गल अल्लाह पाक ने फरमाया फासा उलाइका अन यकूनु मिनल मुहतदीन। अल्लाह पाक ने फरमाया कुरान पाक दी सैयद अंदर तीन गल्लां साबित हो गईयां। पहली गल के मस्जिदां किदियां ने, मस्जिदां नूं आबाद करने वाले कौन ने? मोमन ने। और तीजी गल जड़े मोमन ने, जड़े नमाजी ने, ज़कातां देण वाले ने, अल्लाह कोलों डरने वाले ने। ये कोई लोग हदायत वाले, ये कोई लोग कामयाबी वाले। सुनना ते आन नाल मस्जिदां नूं आबाद करने वाले कौन? मोमिन। ते मस्जिदां नूं ढाण वाले किथे लिखे आए? अल्लाह पाक ने फरमाया, ये पहलों जी मैं आयत पढ़ी है सूरह तौबा दी आयत है कि मस्जिदां नूं आबाद करने वाले, मस्जिदां दी रौनक तबाला करने वाले, मस्जिदां दा ख्याल करने वाले, तमीरो तरक्की करने वाले कौन ने? सिर्फ और सिर्फ मोमन ने जो अल्लाह दे घरां नूं आबाद करते ने। ये मैं आयत पढ़ी है सूरह तौबा विचों। आओ हुण दसां मस्जिदां ढाण वाले कौन ने? बर्बाद करने वाले कौन ने? मस्जिदां तो रोकने वाले कौन ने? अपने कोलों नहीं। अल्लाह पाक दा कुरान सूरह बकरा ते पहला पारा अल्लाह पाक ने फरमाया वमन अज़लमु मिम्मन मना मसाजिद अल्लाह। अल्लाह पाक दा कुरान सुनते आन नाल मैं आयतां सुबह पढ़ा ते मैनू इंज लगे जिवें आयतां अज ही नाज़िल होंदियां ने, क्योंकि कुरान पाक वो किताब है जो हय्युल ला यमूत है। कुरान पाक वो किताब है जो अल्लाह दी कलाम है। कुरान पाक वो किताब है जो कयामत तक बाकी रहने वाला जिंदा मोजज़ा है। सुनना ते आन नाल अल्लाह पाक ने फरमाया वमन अज़लमु मिम्मन मना मसाजिद अल्लाह अन युज़करा फी हस्मुहु वसवा फी खराबिहा उलाइका मा कान लहुम अन यदखुलूहा इल्ला खाइफीन लहुम फिद दुनिया खिज़युन लहुम फिद दुनिया खिज़युन वलहुम फिल आखिरति अज़ाबुन अज़ीम। अल्लाह पाक ने फरमाया उदों वड्डा ज़ालिम कोई नहीं जड़ा अल्लाह दे घर तो रोकदा है। दुनिया ते ज़ालिम ते बड़े ने। जड़ा किसी नूं नजायज़ कतल करता है कौन है? जड़ा किसी दा माल लुटदा है डाकू लुटेरा चोर बोलो कौन है? किसी इज्जत ते हमला करता है कौन है? शिरक करता है कौन है? ज़ालिम ते बड़े ने। पर अल्लाह पाक दा कुरान कह रहा है
وَمَنْ أَظْلَمُ مِمَّنْ مَنَعَ مَسَاجِدَ اللَّهِ جڑا اللہ دے گھر تو روکدا ہے اودوں وڈا ظالم کوئی نہیں۔ اگے اللہ پاک نے فرمایا وَسَعَىٰ فِي خَرَابِهَا جڑا مسجداں نو گران دی کوشش کردا ہے، ڈھان دی کوشش کردا ہے، برباد کرن دی کوشش کردا ہے، بے آباد کرن دی کوشش کردا ہے، اللہ پاک نے فرمایا لہم فی الدنیا خزی انہاں واسطے دنیا دے اندر ذلت ہے، دنیا دے اندر رسوائی ہے، وَلَهُمْ فِي الْآخِرَةِ عذاب عظیم۔ اللہ پاک نے فرمایا اور آخرت دے اندر دردناک عذاب ہے۔ سننا تیان نال اللہ پاک دے قرآن دا ایک اور مقام یہ سورہ نور تے 18واں پارا اللہ پاک نے فرمایا توجہ ہے نا قرآن سنو جی کردا ہے نا کڈا موسم گرم ہے تے کوئی اپنے اندر بھی گرم جوشی پیدا کرو۔ اللہ پاک دا قرآن سننا تیان نال فی بیوتن آذن اللہ اللہ دا فضل ہے، اللہ دی رحمت ہے کہ اللہ نے میں نے قرآن و حدیث دی دولت دے کے بادشاہ بنایا ہویا ہے۔ اللہ پاک نے فرمایا فی بیوتن آذن اللہ ان ترفع و یذکر فی اسمہ یسبح لہ بالغدو والآصال رجال اللہ تلہیہم تجارت ولا بیع عن ذکر اللہ وإقام الصلاة وإیتاء الزکاة یخافون یوما تتقلب فیہ القلوب والابصار لیجزیہم اللہ احسن ما عملوا ویزیدہم من فضلہ واللہ یرزق من یشاء بغیر حساب۔ اللہ پاک نے فرمایا فی بیوتن اے جڑے گھر نے کیڑے گھر اللہ دے گھر جڑیاں مسجداں نے آذن اللہ ان ترفع فی اسمہ اللہ پاک نے اجازت دیتی ہے حکم دیتا ہے اللہ دے گھراں دے اندر اللہ دا نام بلند کیتا جائے، اللہ دا نام پکاریا جائے، اللہ دی عبادت کیتی جائے۔ وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا اللہ نو یاد کیتا جائے، اللہ دی بندگی کیتی جائے، اللہ دی عبادت کیتی جائے۔ مسجداں نو آباد کرنا اے اللہ دا حکم ہے، مسجداں نو آباد کرنا کدا حکم ہے؟ اللہ دا حکم ہے۔ اور مسجداں دی تعمیر ترقی دی کوشش آبادی دی کوشش کون کرتے نے؟ جڑے مومن نے۔ اور مسجداں گران والے کون نے؟ ظالم نے۔ اور ایہو جے ظالم نے کہ انہاں ورگا ظالم کوئی نہیں۔ سن لو دھیان نال مسجد دی فضیلت آنا میں دوسرے پاسے جدھر تہاڈا دھیان جا رہا ہے پہلے میں چند گلاں رب دے قرآن چوں اور نبی پاک دے فرمودا چوں کر لیندے ہو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بڑی مشہور و معروف حدیث، بڑی مشہور حدیث، اور حدیث کتے لکھی ہے؟ صحیح البخاری۔ کتاب کیڑی؟ صحیح البخاری۔ یا گوڑے چھڑ دیو وچ وچ کئی گوڑے پھڑے نے، چھڑ دیو گوڑے۔ مسجد دے آداب دے خلاف ہے، شان مسجد دی سن دے ہو، فضیلت مسجد دی سن دے ہو، مسجد دے آداب دے خلاف ہے۔ بغیر شرعی عذر تو ٹیک بھی نہیں لانی چاہیے تھی۔ چھڑ دیو، سمجھ گئے ہو نا؟ تسی ایسے عمرے بڈھے ہوئے ہو، چلو کوئی بزرگ ہے بیمار ہے ٹیک لگا لو تو کوئی گل نہیں۔ توجہ، صحیح البخاری
حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی، بڑی مشہور حدیث، من بنا للہ مسجدن بنا اللہ لہ بیتن فی الجنہ۔ نبی پاک نے فرمایا جیڑا بندہ اللہ دی خاطر، اللہ دی رضا واسطے، اللہ نو خوش کرن واسطے اللہ دا گھر مسجد تعمیر کردا ہے، اللہ پاک جنت دے اندر او دا محل تعمیر کر دے نے۔ جڑا دنیا تے اللہ دی رضا واسطے مسجد بناتا ہے، تعمیر کرتا ہے، آباد کرتا ہے، مسجد بناتا ہے، اللہ پاک بولو جنت دے اندر او دا محل بنا دے نے۔ ایک اور حدیث نبی پاک نے فرمایا قیامت دا دن ہوئے گا، اللہ پاک آواز دین گے، این جیرانی این جیرانی این جیرانی، او میرے گوانڈی کتھے نے؟ ہائے میرے اللہ، ہائے میرے اللہ، او میرے گوانڈی کتے نے، میرے پڑوسی کتے نے، میرے ہمسائے کتے نے؟ فرشتے کہن گے یا اللہ تسی رب العالمین، شہنشاہاں دے شہنشاہ، ساری کائنات دے خالق و مالک، تے تہاڈا پڑوسی تہاڈا گوانڈی؟ اللہ پاک کہن گے ہاں، جڑے بندے دنیا دے اتے میرے گھر مسجداں بناؤندے سی، او بندے میرے گوانڈی نے۔ ہائے میرے اللہ، انی شان مسجد دی اور مسجد بناؤن والیاں دی۔ میں رات ایک تاریخ دی کتاب پڑھ رہا سا، حضرت امام مالک بن دینار رحمت اللہ علیہ ایک کسی جگہ تو گزر رہے نے، مالک بن دینار نے ویکھیا ایک چودھری صاحب، ایک سیٹھ صاحب، سرمایہ دار امیر آدمی اپنی کوٹھی تعمیر کروا رہے آئے، انجینئر لگے نے، مستری مزدور کم کر رہے نے، اپنے واسطے بڑی خوبصورت اور بڑی پیاری کوٹھی تعمیر کروا رہے آئے۔ حضرت مالک بن دینار نے جدوں کوٹھی تعمیر ہوندی ویکھی، لو پروانہ آ گیا جی، جزاکم اللہ جزاکم اللہ، اللہ پاک قبول کرے، کیا دیو آمین۔ یہ بھی کرو مسجد نال پیار ہے، درویش آدمی ہے، محنت مزدوری کردہ، کوئی لوگ دی خدمت کردے نے، پر ویلو جنی توفیق ہوندی اپنی کمائی چو اللہ دے گھر دی خدمت ضرور کرتا ہے۔ تو جڑے اللہ دے گھراں دی خدمت کرن والے، آباد کرن والے کون نے؟ مومن بھی نے تے اللہ دے گوانڈی بھی نے، اللہ قبول فرمائے۔ حضرت مالک بن دینار کہنے لگے چودھری صاحب دنیا دے اتے اپنی بڑی ودیا کوٹھی بنا رہے ہو، بڑی اعلیٰ کوٹھی بنا رہے ہو، جنت دی کوٹھی دی بھی فکر ہے کہ نہیں؟ دنیا دی زندگی کتنی 50 سال 60 سال 70 سال، زیادہ تو زیادہ کنی 100 سال، آخر ایک دن جانا ہے، اور جتوں دی زندگی محدود ہے اتنے واسطے محنت کر رہے ہو، مستری لگائے، پیسہ لگایا، کوٹھی بنا رہے ہو، جتھے ہمیشہ رہنا ہے اتوں دی کوٹھی دی فکر کیتی ہے کہ نہیں؟ جنت دی کوٹھی دا کدی خیال آیا کہ نہیں؟ چودھری صاحب کہنے لگے امام جی جنت دی کوٹھی کیویں بنے گی؟ امام صاحب فرماندے نے فلاں جگہ تے ضرورت ہے اللہ دے گھر دی مسجد دی، اوتے مسجد بنا، مسجد تعمیر کر، مسجد نو آباد کر، تو اللہ دا گھر مسجد بنائے گا، اللہ جنت دے اندر تیری کوٹھی بنا دے گا۔ کہنے لگا سودا تے بڑا ودیا ہے، ایتھے مسجد بناؤن دے بدلے جنت میں جو کوٹھی مل جائے اور کی چاہیے ہے؟ ایتھے تے میرے کو پیسے ہیں نے، دولت ہے وے، سرمایہ ہے تو میں بنا سکنا، یہ تے سودا بڑا ودیا ہے۔ پر امام صاحب اس گل دی گارنٹی کی ہے
میں دنیا تے مسجد بناواں گا اللہ مینوں جنت وچ کوٹھی دے گا اگر مینوں اس گل دی گارنٹی دے دیو مینوں تحریر لکھ دیو مینوں تحریر لکھ دیو سین کر دیو بھی میں مسجد بناواں گا اللہ مینوں جنت وچ کوٹھی دے گا محل دے گا مینوں لکھ دیو میں بنوا دینا کاغذ پنسل لے کے آ گیا لو امام صاحب لکھ دیو میں مسجد بناواں گا اللہ مینوں جنت چ کوٹھی دے گا اے لکھ دیو اگر مینوں جنت چ کوٹھی نہ ملی میں تانوں پھڑ لینا جے کاغذ پنسل لے کے آ گیا حضرت امام مالک بن دینار رحمت اللہ علیہ کی کیتا لکھ دیتا او مومن دا ایمان پکا ہوندا ہے بولو مومن دا ایمان مضبوط ہوندا ہے امام مالک بن دینار نے کاغذ پنسل پکڑیا کی لکھیا نبی پاک دی حدیث لکھ دیتی من بنا للہ مسجدن بن اللہ لہو بیتن فی الجنہ سمجھ آئی جو انہیں حدیث دی سنتے رہندے ہو نا رمضان میں بڑی سنتے ہو ہر نماز تو بعد کیوں بھائی پر سمجھ آئی جیسا حدیث دی بولو سمجھ آئی ہے کہ نہیں پر مینوں کوئی نہیں پتا لگا بھی تانوں سمجھ آئی ہے میں تو کوشش کر رہا تانوں سمجھا رہا انج کدی کسی سمجھائی ہے توجہ جے سمجھ آئی جے تو پیار کرو نبی پاک دی حدیث لکھی من بنا للہ مسجدن بن اللہ لہو بیتن فی الجنہ یہ دے اتے کوئی بندہ شک کرن دی بھی جرت کر سکتا ہے لکھ دیتی حدیث چودھری صاحب نے مسجد بنوانی شروع کر دیتی ادھروں مسجد پوری ہو گئی ادھروں چودھری صاحب دی عمر پوری ہو گئی کو پتا کدوں چلے جانا ہے چھڈ پنجرے اڈ شہباز گئے روز ویکھو کوئی ہفتہ ایسا نہیں جا رہا جدوں اسی اپنے پیاریاں نو رخصت نہیں کر رہے پتہ نہیں اگلا نمبر کدا ہے ہائے میرے اللہ چھڈ پنجرے اڈ شہباز گئے کل کر عرش دے ول پرواز گئے کت وٹھاں دور دراز گئے پڑھو لا الہ الا اللہ فانی جگتے چند دن جی گئے نے پھر موت پیالہ پی گئے نے سب یار مسافر تھی گئے نے پڑھو لا الہ الا اللہ ماشاءاللہ مسجد دی فضیلت مسجد دی شان تے مسجد دی آبادی واسطے 1000 روپیہ ہور آ گیا اللہ پاک قبول فرمائے اللہ پاک رزق مال وچ برکتاں فرمائے اے میں تیرا شوق ویکھ رہا تسی مسجد دی آبادی تعمیر و ترقی تزئین و آرائش اور مسجدی مرمت کا کام ویکھ رہے ہو خرچ کر رہے ہو میں دعاواں کر رہے ہیں اللہ پاک تواڈے کاروبار دے اندر برکت فرمائے میں قربان جاواں یہ دنیا چلو چلی دا میلہ اور اہل دل کی آندا ہے کہ اس فانی جگ تے چند دن جی گئے نے پھر موت پیالہ پی گئے نے سب یار مسافر تھی گئے نے پڑھو لا الہ الا اللہ دس ابراہیم خلیل کتے موسیٰ بن عمران کلیم کتے تے ساڈے ہادی نبی کریم کتے پڑھو لا الہ الا اللہ کی مطلب پاویں کوئی اعلیٰ ہوئے اولا ہوئے برتر ہوئے بہتر ہوئے اچھے تو اچھے مقام والا ہوئے ایتھے صدا کسے رہنا حضرت امام صاحب دے کہنتے مسجد بنا رہے آئے مسجد مکمل ہو گئی تے زندگی بھی مکمل ہو گئی غسل کفن تے دفن تے قبر بن گئی اگلے دن امام صاحب نو خواب آئی خواب تے اندر کوئی کہن والا کہہ رہے آئے نبی دی
دی حدیث تے یقین کر کے اس چودھری نال تساں جڑا وعدہ کیتا سی امام جی تہاڈا وعدہ پورا ہو گیا ہے۔ کیڑا وعدہ؟ من بنا للہ مسجدا بنا اللہ لہ بیتا فی الجنہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سننا دھیان نال 7 قسم دے بندے ایسے نے سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ۔ 7 قسم دے بندے ایسے نے جنہاں نو اللہ پاک قیامت والے دن اپنے عرش دا سایہ نصیب کرے گا، جدوں کوئی سایہ نظر نہیں آئے گا، نہ کوئی درخت ہوئے گا، نہ کوئی مکان ہوئے گا، نہ کوئی سائبان ہوئے گا، رب دے عرش تو سوا جتن کوئی سایہ نہیں ہوئے گا، زمین تپدی ہوئے گی تے سورج قریب ہوئے گا۔ 7 قسم دے بندے ایسے نے جنہاں نو اللہ پاک اپنے عرش دے سائے تھلے جگہ دے گا۔ انہاں وچوں ایک قسم کیڑی ہے؟ نبی پاک نے فرمایا وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسَاجِدِ، او بندہ جدا دل اللہ دے گھر مسجد نال چمٹیا ہے، مسجد نال پیار کرتا ہے، مسجد نو آباد کرتا ہے، مسجد نال محبت کرتا ہے۔ ایک نماز پڑھ کے گیا ہے تے دوجی نماز نو اڈیکدا ہے، انتظار کردا ہے کدوں پھر آواز آوے تے میں مسجد وچ جاواں، اللہ دے گھر نو آباد کراں، اللہ دے گھر دے اندر سجدے کراں، اللہ دے گھر دی رونق بنا۔ سننا تے آن نال ایک اور حدیث اے بھی صحیح البخاری، تیری پچھلی پڑھی وہ بھی صحیح البخاری، ادوں پچھلی بھی صحیح البخاری۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مسجد، پیاری مسجد، مسجد نبوی۔ کیڑی مسجد؟ کیڑی مسجد؟ یا اللہ جڑے بول دے نے انہاں نو سال تو پہلوں مسجد نبوی دا جمعہ نصیب کر دے۔ ہن آمین تے سارے آکھی جے اللہ جتھوں تک میری آواز جا رہی ہے، جڑے جڑے میری آواز سن رہے نے سوشل میڈیا دے ذریعے، انٹرنیٹ دے ذریعے، جتھوں تک وہ میری آواز سن رہا ہے، اللہ ہر کسے نو مسجد نبوی دے اندر بہ کے جمعے پڑھن دی سعادت عطا فرما۔ اللہ بیت اللہ دے سامنے بہ کے قرآن پڑھن دی توفیق عطا فرما۔ نبی پاک دی پیاری مسجد، کیڑی مسجد؟ اور جدوں مسجد نبوی وچ وڑ جاں گویا جہاز محمدی تے چڑھ جاں۔ اور جدوں مسجد نبوی وچ وڑ جاں گویا جہاز محمدی تے چڑھ جاں۔ اور دلوں فکراں مکن زمانے دیاں جدوں لیلا لاواں مدینے دیاں۔ اور جدوں گنبد دسے ہریا ہریا دل جاگ پوے مریا مریا، میرا تن من ہو جائے ٹھریا ٹھریا جدوں لگن ہواواں مدینے دیاں۔ او مسجد نبوی دے اندر کی ہے اوتھے روضہ پاک محمد دا سانو پیارا ساک محمد دا، او دے سامنے کھلو کے میں درود پڑھاں اسے لئی تے چاواں مدینے دیاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پیاری مسجد، کیڑی مسجد؟ مسجد نبوی۔ او دی خادمہ سی، خدمت کرن والی، صفائی کرن والی۔ ایک دن رات آپ عشاء دی نماز پڑھا کے اپنے گھر تشریف لے گئے، خادمہ فوت ہو گئی۔
صحابہ کرام نے آپ نو اٹھانا مناسب نہ سمجھیا، صحابیات نے غسل دیتا، کفن پہنایا، صحابہ کرام نے قبر کھودی، جنازہ پڑھایا تے دفن کر دیتا۔ 2-4 دن گزرے، نبی پاک نے ویکھیا مسجد دی صفائی کرنے والی نظر نہ آئی۔ نبی پاک نے پوچھیا او مسجد دی خادمہ کتے وے؟ کیوں شان ملی؟ مسجد دی صفائی کیتے ہیں، یہ مقام کیوں ملیا؟ اور صفائی کرنے والے دی اتنی شان ہے، مسجد دی شان دے کیا کہنے؟ مسجد دی خادمہ کتے وے؟ نبی پاک نو صحابہ کرام دسیا سونیا انج فوت ہو گئی سی، دفن کر دیتی۔ نبی پاک نے فرمایا مینوں کیوں نہیں اٹھایا؟ فرمایا اساں کیا بھی تسی سو گئے ہو، عرض کیتی بھی تسی سو گئے سو، بس یہ مناسب نہیں سمجھیا تانوں بے آرام کرنا۔ نبی پاک نے فرمایا دلونی علی قبرہا، مینوں دی قبر دسو کتے وے؟ ہائے میرے اللہ، او دی قبر کتے وے؟ صحابہ نے قبر دسی، نبی پاک نے او دی قبر تے کھڑیاں ہو کے او دی دوبارہ نماز جنازہ پڑھی۔ اینی شان کیوں ملی؟ کیونکہ انہیں اللہ دے گھر مسجد دی خدمت کی تھی۔ ایک اور حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں ابن آدم صبح کرتا ہے اے دے اتے ہر انسان دے اتے آدم دے بیٹے دے اتے ہر جوڑ دی طرفوں صدقہ کرنا ضروری ہے۔ ہر جوڑ والوں صدقہ کرنا ہر روز جدوں صبح کرتا ہے، ہر روز یہ ہر جوڑ دی طرفوں صدقہ کرنا۔ صحابہ کہنے لگے سونے انسان دے 360 جوڑ نے تے 360 صدقے، انہیں صدقے کون کرے؟ کیوں بھائی 360 صدقے ہر روز انہیں صدقے کون کرے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر 360 صدقے نہیں کر سکتا تینا کما چو ایک کام کر لوے، اللہ پاک دی طرفوں 360 جوڑاں دا صدقہ قبول کر لے گا۔ تینا کما چو ایک کام کیڑا ہے؟ نبی پاک نے فرمایا اللہ دے گھر مسجد دے اندر کوئی گندگی ویکھے، صفائی ہون والی ویکھے، جالا لگا ویکھے، ککھ تے تنکے پے ویکھے تے مسجد دی صفائی واسطے مسجد دی خدمت کردیاں ہویاں اللہ دے گھر نو صاف کر دوے، اللہ پاک 360 جوڑاں دا صدقہ قبول کر لے گا۔ مسجد آ کے صرف یہ ہی نا ویکھیا کرو بھی محمد یار دا کام ہے انہیں کیوں نہیں صفائی کیتی، ویکھ کے محمد یار کتے سدو آ ککھ پے نا۔ ہر کوئی اپنے آپ نو مسجد دا خادم سمجھے، خدمت گزار سمجھے۔ یہ تو وڈی سعادت کیڑی ہے کہ اللہ دے گھر دا بندہ خادم بن جائے۔ تنکے ویکھو، ککھ ویکھو، روڑ ویکھو، مٹی ویکھو، جالا ویکھو، کچھ ویکھو، فوراً اپنے کپڑے نہ رومال نہ صاف کرنا پوے کریا کرو۔ کیوں؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مسجد دی صفائی کرنے والی دی قبر تے کھڑیاں ہو کے دوبارہ نماز جنازہ پڑھی ہے، اور نبی پاک نے فرمایا ہے مسجد دی صفائی کرنا انج ثواب ہے جویں اپنے 360 جوڑاں دا صدقہ ادا کر دیتا ہے۔ انج اللہ پاک خدمت قبول کرے ساڑھے محمد یار دی بھی، ویسے بڑا محنتی ہے تے بڑا پیار کرتا ہے اللہ دے گھر نال، اللہ پاک صحت تندرستی دے اور اللہ پاک دی خدمت نو قبول کرے، حوصلہ افزائی کرے یا کرو۔ اللہ دے گھر دا خادم ہے، ویکھیا کرو باہر لوگ رکھے ہو کہ ہو جے ملنگ تے چرسی تے شرابی درباراں تے بیٹھے نے تے انہاں خدمتاں کردے نے، کی دربار تے بیٹھا تے جڑا اللہ دے گھر بیٹھا ہے
توجہ، اللہ دے گھر دا خیال رکھو، اللہ دے گھر دے خدمت گزاراں دا خیال رکھو. تسی جانتے نہیں یہ کتنا بڑا مرتبہ ہے اللہ دے گھر دا خادم ہونا. ٹائم تھوڑا، میرا بہت کچھ کہنے نو جی کردا سی. توجہ، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مسجد دی عظمت بیان کردیاں فرمایا کہ مسجد اللہ دا گھر ہے. جیڑا بندہ مسجد دی طرف آندا ہے وہ اللہ دا پراؤنا ہے. تو فرمایا جڑے گھر پراؤنا آوے میزبان تے میزبانی کرنا فرض ہے کہ نہیں؟ تو جدوں پراؤنا آندا ہے اللہ دے گھر نو آباد کردا ہے، خدمت کردا ہے، تعمیر دے اندر حصہ لیندا ہے، آبادی واسطے کوشش کردا ہے. اے اللہ دے گھر دا پراؤنا ہے. اے بندہ اپنی توفیق مطابق اللہ دے گھر دی خدمت کردا ہے. اللہ اپنی شان مطابق اپنے اس بندے نو عطا کرتا ہے. مسجداں کدے گھر نے؟ مسجداں نو آباد کرنے والے کون نے؟ مومن نے. تے مسجداں نو ڈھان والے ظالم نے. اب ویکھیا نہیں پرسوں اسلام آباد دے اندر تہاڈی ریاست مدینہ دی حکومت نے مسجد توحید نو شہید کر دیتا ہے. ملک کیڑا؟ پاکستان. ملک کیڑا؟ پاک سرزمین. شہر کیڑا؟ ہائے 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 جتے اسلام آباد ہے. مسجد کیڑی؟ اللہ دا گھر. مسجد دا نام مسجد توحید. پچھلے ہفتے جدوں اساں ایک خبر سنی کہ اسلام آباد دے اندر ہندوؤں واسطے 4 کنال زمین حکومت نے الاٹ کر کے 1 ملین روپے اور تعمیر واسطے سرکاری خزانے چوں منظور کیتے نے. دل دکھیا، لیکن سمجھ لینا چاہیے جدوں مندر تعمیر کیتے جان گے ادو مسجداں ایک کام ہی ہونا ہے نا. یا ساڈے کول مسجداں بنوا لو تے یا مندر بنوا لو. جدوں محمد بن قاسم، طارق ابن زیاد اور ٹیپو سلطان جیسے دلیر مجاہد ہوندے سن، وہ اللہ دے گھر مسجداں آباد کرتے سن اور سومنات جیسے مندر، محمود غزنوی جیسے شیر گراندے سن. تانوں اپنی تاریخ پڑھ کے سبق یاد رکھنا چاہیے. جدوں ساڈے غازی، ساڈے مجاہد، ساڈے شیر اور دلیر مسجداں آباد کرتے سن، سومنات جیسے مندر گراندے سن. جدوں اسلامی ریاست مدینہ دی ریاست دے اندر مندر تعمیر ہون لگ پے، تانوں سمجھ لینا چاہیے سی. جدوں مسجداں آباد ہوندیاں سی مندر گرائے جاندے سن. جدوں مندر آباد ہو رہے نے تو مسجداں گرائیاں جان گیاں. یہ تو ادو ہی سمجھ لینا چاہیے سی. کیوں بھائی جیڑا بندہ شرک کرتا ہے مواحد ہوندا، تے جڑا مواحد ہوندا ہے شرک کردا تضاد ہے نا. جنہیں مسجد بنانی ہے انہیں مندر بنانا، مندر نو کی کرنا ہے؟ ٹانا ہے. تے جنہیں مندر بنانا ہے کی توقع رکھ دے ہو؟ بس اسی اے دعا کرو اللہ ساری جان چھڑا دے انہیں ٹائم نالی. اے سوچی سمجھی سازش ہے، اے ایویں نہیں ہو گیا. انہاں کماں تو حکومت دی ترجیحات دا پتہ لگتا ہے کی کرنا چاہتے ہیں. آج تک جس بد نصیب نو اپنی زبان تو خاتم النبیین کہنا نصیب نہیں ہویا، جدوں حلف چکیا 3 دفعہ صدر پاکستان نے دہرایا نہ کہہ سکیا.
ਖਰਾਜੇ ਤਹਿਸੀਨ ਪੇਸ਼ ਕਰਨੇ ਆ ਅਸੀਂ ਪਾਰਲੀਮੈਂਟ ਔਰ ਅਸੈਂਬਲੀ ਨੂੰ ਜਿਹਨੇ ਕਰਾਰਦਾਦ ਪਾਸ ਕੀਤੀ ਕਿ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਦੇ ਸਰਦਾਰ ਦਾ ਨਾਮ ਆਵੇ। ਖਾਤਮੁਨ ਨਬੀयीन लिखना पढ़ना बोलना फर्ज है, लेकिन उसे ही पार्लीमेंट का सरबराह मुल्क पाकिस्तान और अपने आप को रियासत मदीना का हुक्मरान कहने वाला खड़ा होया अपनी पार्लीमेंट के अंदर खातमुन नबीयीन कहना नसीब होया। जी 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 फिटे मुंह खातमुन नबी। और सुन लो ध्यान नाल, तुहानूं मैं अज एक असूल की गल दस दियां। कई बंदे पुछदे ने जी कादियानियां दा किवें पता लगेगा। हुण देखो साडे विच रले ने, साडे तरह कलमा पढ़ते ने, साडे नबी पाक नूं नबी मनदे ने, कुरान नूं कुरान मनदे ने, किवें पता लगेगा फलाना कादियानी है। तुहानूं कादियानियां दी एक निशानी दस दियां, उसूली निशानी। जिहड़ा कादियानी होएगा मस्जिदां ते मौलवियां दे खिलाफ होएगा, उसूली गल। जरा कादियानी होएगा मस्जिद और मौलवियां दे मौलवी लुट गए, मौलवियां कर गए, मौलवियां फसाद पाया, मौलवियां लड़ाइयां कराइयां। जरा बंदा वेखो मसाजिद और उलमा दे खिलाफ बकवास करता है, समझो कादियानी है। अगर ये बकवास करने वाला, ज़बान दराजी करने वाला खुद कादियानी नहीं, अकीदतन मुर्तद कादियानी नहीं बनया, तो फिर कादियानियां तो मुतासर जरूर है। यदि बीवी कादियानी है, या यदा बाप कादियानी है, या यदा दोस्त कादियानी है, या यदा उस्ताद कादियानी है, मस्जिद और मौलवी के खिलाफ वो बोलता है जिदे उत्ते कादियानियां ने अपना असर छड़िया होंदा है। पक्की निशानी है, या तो कादियानी है या किसी कादियानी का करीबी है। उन्हें दे अंदर सारियां डोज कन्वर्ट कर दित्तियां ने, डिलीवर कर दित्तियां ने। इतना मौलवियां के खिलाफ बोलता है, मौलवियां के खिलाफ, मस्जिदां के खिलाफ। कादियानियां तो इलावा हो सकता। हुण वेखो ना, भाबी ने तो उन्होंने भी मौलवी, सुन्नी ने उन्होंने भी मौलवी, देवबंदी ने, शीए ने। देखो ना, ये तो कोई ना मौलवियों के खिलाफ बोल सकते भी मौलवी है, तो अपने भी आ जाते हैं। कादियानी बोलेगा, सुन लो ध्यान नाल, जदों तो हुकूमत आई है असी ये सारे खेकण वेख रहे हैं। हुण तो अल्लाह के हो इल्तजा है, अल्लाह इन्हां ज़ालिमां तो साडी जान छुड़ा दे। कह दो आमीन। तो जे अजे भी कोई PTI का हमैती है, हर तरह के लोग होंगे ने, अजे भी कोई हमैती है तो बेरोजगार है, बेरोजगार है, माली मामलात तो तंग है, आंदा हाफ जी काम नहीं चलता, रोजगार नहीं लभदा, जॉब नहीं लभदी। मेरा मशवरा है जरा कादियान, जरा PTI का हमैती है अजे भी तो बेरोजगार है, वो चुप करके ना तो इस्लामाबाद अपलाई कर दे। वो हिंदुआं का मंदिर बन दिया तो पंडितां दियां सीटां अजे सारियां खाली ने। ठीक है ना, फिर असीं इहो कुछ कह सकते हैं, पर जरा हजे भी जान नहीं छड्डदा। मंदिर बन दिया है ना तो पंडितां दियां सीटां अजे चुप करके अपलाई कर दे, हो सकता उसका जैक लग ही जाए। सैयदना इब्राहीम अलैहिस्सलाम ने और जदों वेखिया अल्लाह तो इलावा बुतां दी पूजा हुंदी, कवाड़ा चुक के इब्राहीम अलैहिस्सलाम ने टुकड़े टुकड़े कीते और सारी कायनात के सरदार सैयदुल अंबिया ने जदों मक्का फतह होया, बैतुल्लाह के अंदर दाखिल होके अपनी मुबारक छड़ी पकड़ के 360 बुतां नूं तोड़िया, गिराया, ऐलान किया जा अल हक व ज़ाकल बातिल इन्नल बातिला काना ज़हूका। बुत तोड़े के नहीं। हुण जरा इस्लामाबाद मंदिर बनेगा हिंदुआं दी इबादत वास्ते, ਉਹਦੇ ਵਿੱਚ ਉਹਨਾਂ ਦੀ पूजा वास्ते की रखिया जाएगा, बना के नवे रखे जाणगे ना। ਜਿਹੜਾ बुत तोड़दा है बुत बनांदा, ते ਜਿਹੜਾ बनांदा है वो तोड़न वाला। आ मैं तुहानूं असूली गल्लां दस दित्तियां जे, अगों समझना तुहाडा काम है। ठीक है ना।
اور ساڈا مطالبہ ہے قرارداد ہے کہ اس مسجد نو مسجد توحید ماڈل ٹاؤن اسلام آباد دے اندر جو شہید کیتی گئی ہے فل فور انہوں تعمیر کیتا جائے. کیوں بھی تانوں منظور ہے نا؟ ہاتھ کھڑے کر کے میرے نال ہونا. ساڈا مطالبہ اس مسجد نو تعمیر کیتا جائے, اس مسجد نو لیگل کاغذات عطا کیتے جان. اور میں سلام پیش کرنا سپیکر پنجاب اسمبلی چودھری پرویز الہی نو. انہیں بھی کیا ہے کہ اسلامی سلطنت دے اندر مندر بنانا ہندوؤں دی پوجا واسطے اے اسلام دے خلاف ہے. میرے کو ویڈیو کلپ موجود ہے, چودھری پرویز الہی نے کیا ہے. انہوں نے کہا اسلام دی روح دے خلاف ہے, ریاست مدینہ دی روح دے خلاف ہے, ایک کام غیر شرعی ہے. اور میرے قائد محترم خطیب ملت مفکر اسلام بطل حریت حضرت علامہ ابتسام الہی ظہیر حافظہ اللہ تعالی پرسوں مسجد شہید ہوئی, انہیں کل اعلان کیتا مسجد گرائی گئی ہے, امام خطیب اور دیگر احباب نو گرفتار کیتا گیا ہے تاکہ مسجد آباد نہ ہو سکے. سن لو جتے کسے نو جمعہ پڑھان دی مسجد آباد کرن دی اجازت نہیں ملے گی, احسان الہی ظہیر دا فرزند اوتے کھڑا ہو کے جمعہ ضرور پڑھائے گا. اور آج میرے قائد محترم اسلام آباد اس شہید مسجد دے اندر جمعہ پڑھان واسطے تشریف لے گئے نے. جتھے ظلم ہوتے علامہ ابتسام ہیں, اور جتھے شرک و بدعت ہوتے ساڑھے علامہ صاحب. دعا کریا کرو نماز تو بعد تنہائی دے اندر تہجد دے وقت, اللہ میرے قائد دیا حفاظتہ فرما. امام العصر شہید اسلام حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ تو بعد اہل حدیثاں دی عزت دا امین ہے, مسلمانہ دیاں امیداں دا ترجمان ہے. سن لو دھیان نال, اگرچہ سید داؤد غزنوی نہیں ہو سکتا, میرا ابتسام الہی ظہیر ثناء اللہ مرسری نہیں بن سکتا, میرا ابتسام الہی ظہیر علامہ احسان الہی ظہیر نہیں بن سکتا, حبیب الرحمان یزدانی نہیں بن سکتا. لیکن میں ممبر تے کھڑا ہو کے دعوے نال کہہ رہا, اللہ دی قسم حبیب الرحمان یزدانی دی استقامت دا امین ہے, احسان الہی ظہیر دی جرات دا وارث ہے, ثناء اللہ مرسری دی علم اور خطابت دا امین ہے, سید داؤد غزنوی رحمت اللہ علیہ دی فکر دا ترجمان ہے. سن لو دھیان نال, اس دور دے اندر ساڈی عزت اور ساڈے نام واسطے اگر کوئی محنت کر رہا ہے اور جتنے اسلام دے اوتے حملہ ہوندا ہے اپنی جان ہتھیلی تے رکھ کے اور سر تے کفن بن کے کوئی پہنچ رہا ہے تو میرا قائد علامہ ابتسام الہی ظہیر ہے. دعا کرو اللہ میرے قائد دیاں حفاظتاں فرما, اللہ ہر وبا ہر ابتلا کو محفوظ فرما, اللہ ظالماں دے ظلم تے شریراں دیاں شرارتاں کو محفوظ فرما, اللہ انہوں نے اپنے والد محترم اور دیگر اکابرین دی طرح دین دی خدمت دی توفیق عطا فرما. اللہ انہوں نے اسلام دی سربلندی واسطے قبول فرما. اللہ جڑے رکاوٹاں پاندے نے نیست و نبود فرما. اللہ ایسی حکومت جڑی مسجداں ٹھانتے آ گئی ہے, اللہ جنہ مسجد گرائی ہے, مسجد گرانا انہاں دی حکومت گران دا سبب بنا دے. اللہ انہاں مسجد گرائی ہے تو انہاں دا اقتدار گرا دے. اللہ انہاں تیرے گھر نو گرایا ہے, اللہ انہاں دی حکومت گرا دے. اللہ تیرے گھر نو ہاتھ پایا ہے, اللہ تو اپنے گھر والا ہاتھ پاؤن والے نو کدی چھڈیا. ابرا آیا سی نا بیت اللہ ٹھان تے مسجداں بیت اللہ دیاں بیٹیاں نے. اللہ ساڈی التجا ہے ایہو جہاں نو نیست و نبود کر دے. سانو عمر فاروق جیسا مجاہد مواحد بہادر دلیر حکمران عطا کر دے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. یا عبد محمد من جاری, ایسی کڑیاں کو من سار دیا
اللہ کیڑے سونے موسم آئے نے ساڈے گھر وچ حضرت آئے نے ہر پاسے او چانن چھائے نے پیاں گلیاں خن چمکار دیاں ایسی گولیاں اس سرکار دیاں جندے جان نبی تو وار دیاں تے بڑیاں عورتاں وے کر کے آدیاں نے طالع البدر علینا طالع البدر علینا طالع البدر علینا من ثنیات